پاک علی دا دور سناواں گل جلے جیندے بیٹھے ہو آخو سبحان اللہ صدقے جاواں میرے پاک علی دا دور ایک چور دا ہاتھ کٹیا گیا تو جو فرما چور دا چوری کیتی ہے ہاتھ کٹیا گیا ہوئے ہاں جی قاضی فیصلہ چو قرآن دے مطابق کر دیتا اللہ جو فرماندا ہے السارق والسارقۃ فاقطعوا ایدیہما اللہ فرماندا ہے چور مرد ہوئے چور عورت ہوئے انہاں دوواں دے ہاتھ کٹ لو یہ فیصلہ پاک علی دے دور دے اندر حجی اسی طرح ہویا جویں نبی سرور دے دور وچ ہوندا سی میرے پاک نبی سرور دے دور پاک وچ چوراں دے ہاتھ کٹے گئے حجی تا کر کے ایک بی بی جدوں ایک بی بی ایک عورت نے جدوں چوری کیتی سی حضور دی بارگاہ دے اندر جھگڑا پہنچیا وے آقا انعامدار نے چور دے چوری دے ہاتھ کٹ چور دے چوری عورت کرنے والی عورت دے ہاتھ کٹن دا حکم صادر فرمایا ہاں جی کسی نے سفارش کی نبی سرور نو عرض کردا وے مہربانی فرماؤ رہن دے وہ میرے آقا نے فرمایا اگر نبی دی بیٹی چوری کر دی ہاتھوں دا بھی کٹیا جانا سی کی مطلب میری شریعت ایڈی پکی جے یہ پھر نہیں سکتی سفارشاں نال ختم نہیں ہو سکتی یہ بر حق کے حق قائم رہنا میں نبی پاک سرکار کر دے اندر چوری دے ہاں جی چوری دی وجہ نال ہاتھ کٹن دا حکم صادر فرمایا ہوں نبی پاک دا خلیفہ سی علی وہی کم کرنا سی جڑا پاک نبی کرایا سی ہوں جدو فیصلہ ہوا چور ہاتھ کٹائی ذرا گل توجہ نال سمجھی ہاتھ کٹا کے چور لگا پنجا اپنا ہاتھ پڑی اپنا پنجا کٹیا ہوا پنجا ہاتھ چ لے اگے پاک علی مل گئے ویخیا چور ہاتھ کٹائی نالے خوش خوش لگا ہجی غم نہیں وہ چہرے تے ملال نہیں پاک علی پوچھا یارا ادھر ہاتھ کٹائی نالے جناب خوشی منائی لج پالا مجرم ضرور سا پر خوشی اس گل دی ہوئی ہے میرے تے محمد پاک دی شریعت دا قانون تے جاری ہو گیا پاک علی فرماندے نے سنی گل پاک علی خوش ہو گئے سڈے نبی دے شریعت دے حکم تے راضی ہویا پھردا خوش ہویا پھردا وے پاک علی سرکار نے فرمایا اپنا پنجا مینوں پھڑا پنجا پھڑیا او دی باں دے نال رکھیا اتنے کپڑا چپایا کپڑا ہٹایا پنجا پھر جوڑ کے وکھایا فرمایا جے تو نبی دی شرع تے راضی ہو جاویں اساں ہاتھ تینوں واپس موڑ دینے توجہ نال بول سبحان اللہ سڑکے جا قاضی قاضی ہون حق والے ہون خلیفے دا کم قاضی بٹھاوے کوئی کوٹاں دی لوڑ نہیں وہ مسیتاں وچ ہی بہ جاندے سن ہاں فیصلہ کرنا ہے مسیت چ باہر آنا چلو جی پیشیاں پاون دی لوڑ ہی نہیں یہ نہیں بھی 25 سال دی پیشی پانی پینی ہے نہ بیٹھا فیصلہ ہویا چل بولیا قاضی بٹھاوے اگے حداں قائم کرے کیوں حداں قائم کیوں کرے تاکہ جرم ختم ہو جائے توجہ نہیں فرمائی ہاں ایمان نال دسو چور دا جو ایک چور دا ہاتھ کٹیچیا ہوئے موڑ کسے لگنا نیڑے وہ جدو ٹونڈ ویکھن گے نا ٹونڈ جڑا فنے خان چور ہے نا انہیں بھی آخنا وہ چیدے امید بس بھائی سلام علیکم سڈے کول نہیں ہوتی چوری چاری ہے انج کہ نہیں بول بول بول
زانی نو کوڑے وجے ہون سرے عام کوئی نیڑے جائے گا اس بدکاری دے؟ ڈاکواں نو سزا ملی ہوے کی سزا ہے نبی دی شریعت دی ڈاکواں دے بارے کہ انہاں نو پھانسی لاؤ، ہاتھ پیر وکھرے کٹو، چوک دے اتنے کھلارو، پھانسی دے کے جنازہ نہ پڑھو ڈاکواں دا۔ جدو اس حال پیا ہوئے ڈاکو، کوئی ڈاکو ڈاکے دے نیڑے جائے گا؟ بولو بولو، ڈاکے بند ہو جان گے کہ نہیں؟ یہ مطلب ہے میرے پاک نبی جڑی شریعت دیتی ہے نا وہ تیرے ساڈے بچان واسطے وے۔ ہوں وہ ڈاکے تو بچے گا تے وہ بھی جنت گیا، تیرا میرا مال بھی محفوظ تے جان بھی محفوظ ہو گیا۔ اس واسطے حداں بھی خلیفہ نبی دا قائم، نبی آپ بھی قائم کردا سی۔ حضور دے زمانہ اقدس ایک بندے نے بدکاری کیتی، زنا کیتا ہے، نبی سرور نے دے اگے اقرار کیتا ہے، آقا انعامدار سرکار نے 3 بار وہ کول اقرار لیا ہے۔ جدو 3 بار اقرار کر بیٹھا سرکار نے فرمایا مدینے تو باہر لے جاؤ، اندر پتھر مار مار کے مار دیو۔ انہوں پتھر مار مار کے ماریا گیا۔ توجہ کری، جدو پتھر مار مار کے ماریا گیا نا تو حضرت عمر نے آن کے واپسی عرض کی تھی، یا رسول اللہ اسی مارن لگے تھا پتھر تے نسدا سی کڈا ظالم سی۔ میرے آقا ناراض ہو گئے، فرمایا عمر ان بارے کچھ نہ آخو، انج دی توبہ کر گیا جو ساری روح زمین تے گناہگار ونڈی جاوے، رب سارے بخش چھوڑے۔ بلے بلے ذرا بول چا سبحان اللہ۔ اچھا تو قبلہ رفع المظالم، ظلم مکاوے، کسی نو زیادتی کرن دی اجازت نہ دے، جڑا کیتی کڑا حق واپس